السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے عزیزو دوستو، اج دی محفل پاک کنڈل کوٹلی کے نوجوانوں مطلب حسین میں سجائی، اللہ کریم اپنے حبیب کے صدقے اس محفل میں اپنی بارگاہ کے اندر قبول فرما لے۔ یقینی گل ہے کہ میرا دل کردا پیا سی کہ چیزاں پڑھتے رہن میں سنتا رہا، جڑا جملہ بولتے ہیں نا وہ ادھر بھی تیر وانگو لگتا تے نکلتا نہ وچ ہی رہ گیا، ہون نکلنا ہے جسے ٹکنا ہے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام میرے تو پہلے علامہ اقبال مدنی صاحب بڑا خوبصورت بیان کر کے گئے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام غلامہ خدا حضرات سٹیج دی زینت سونا ساؤنڈ بھی چلتا پیا ہے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں جنہ راہوں تو چل کے آئے ہو، جنہ گلیاں وچوں چل کے آئے ہو، نہ چیز بندہ تواڈے راہوں پہ تواڈیاں تھیلیاں بچھاونے تے حق ادا نہیں کر سکدا۔ جنہ گلیاں بازاراں وچوں چل کے آئے ہو، پلکا بچھاواں تے حق ادا نہیں کر سکدا۔ جنہ گلیاں بازاراں وچوں چل کے آئے ہو، جتنے نوجوان بزرگ میرے بھائی اس پینڈال دے اندر آئے، جو پینڈال تو باہر بھی کھڑے نے، جنہ راہوں تے چل کے آئے ہو، جنہ گلیاں وچوں چل کے آئے ہو، تواڈی قدماں دے لگی خاک نوں ملک بوسہ دے تے حق ادا نہیں کر سکدا، کیونکہ میرے کریم آقا دے غلام بن کے آئے ہو۔ میری پہلی دفعہ حاضری ہے اس علاقے سے، میں آگے جانا رہا لیکن کنڈل کھوکھرا وچ پہلی دفعہ حاضری ہے۔ میرے پھلروان برادری دیا نوجوانوں نے بڑا استقبال کیا، حافظ جعفر اور بھائی جوید۔ یقینی گل ہے کہ میں جدو دا محرم الحرام دا مہینہ چڑھیا ہے، اج کوئی 2 گھنٹے میں کنڈل کھوکھرا دیا سوایا کہ چٹ سو جو فجر تو بعد، ورنہ تھکاوٹا بھی نہیں، لیکن تھکاوٹ ذکر حسین دسنی نہیں چاہیے۔ دسی اس تو کہ تسی اپنے آپ باہر نہیں نکلو، جویں تساں آکھیا شہادت حسین انج پڑھ کے جاؤ گے۔ یہ ذکر حسین ہے، اج دا دن کوئی ہسن والا دن نہیں، اج دا دن کھیڈن والا دن نہیں۔ جدا نقصان ہوئے پتہ انہوں لگتا ہے، تینوں میں پتہ نہیں، کیونکہ تیرے میرے پتر کول کھیلتے پہنے جی یہ پوچھ نہیں کہ لجپال حسین تو پوچھ کے اے حسین تیرا کتنا خرچ ہویا اس دین تے۔ تیرے میرے بچے صرف مووی بنان تک رہ گئے۔ افسوس اس گل دئیے کہ سانو سمجھ کوئی نہیں آئی کہ حسین کون ہے۔ کاش کری سی سمجھ آئیے تے ساڑیاں نسلیں سبر جان۔ میرے عزیزو اج مسکران والا دن نہیں ہے، اج میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کریم آل ساری دی ساری نانے دے دین تو قربان ہوئی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ تحقیق۔ میرے پیچھے والے بھی سارے بولو نعرہ تحقیق، نعرہ تحقیق۔ الحمدللہ الحمدللہ والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین وعلى آله وأزواجه وأولاده وأصحابه وعلماء ملته أجمعين
أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان خاموش نہ رہے محبت نہ درود الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا سید کوئی زبان خاموش نہ رہے اج دل لا کے درود پڑھو میرے نبی دے غلامو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ جی کردائے دردانو دنیا تے کھلار دیاں جی کردائے دردانو دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں شبیر دلولو تے تلواراں سنے چلیاں شبیر دلولو تے تلواراں سنے چلیاں زہارا دلال تو گھر بار میں وار دیا شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیا رب جانے سید دی امشیر تکی گزری رب جانے سید دی امشیر تکی گزری سرویر دپا جولی زلیفان سوار دیا سرویر دپا جولی زلیفان سوار دیا شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیا سید نے کیا مانو میرے لئی دعا کرنا سبحان اللہ سبحان اللہ سید نے کیا مانو میرے لئی دعا کرنا نانے دی محبت دا ہر کرز اتار دیا شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیا اسی گرنو
دفن کری کے سید نے کیا مولا اللہ میں کنڈل کھوکنے والے آج تک نہیں سنیا کسی باپ نے اپنے پتر نو لاہ دے چتاریا ہوئے میں آج تک نہیں سنیا کسی باپ نے اپنے پتر دے جنازے نو کندھا دیتا ہوئے میں آج تک نہیں سنیا کسی باپ نے اپنے پتر نو غسل دیتا ہوئے جدو پتر لاہ دے چتر دینے باپ پچھے ہو کے بہ جاتا ہے اندھا میری اکھاں دے سامنے نو لاہ دے چتار رہے ہو میرا دل نہیں کردا پیا یا بے بس ہو کے اپنے پتر دے نال چمڑ جاندہ ہے میرے پتر نو قبر دے وچ نہ اتارو او واہ حسین تیری عظمت تو صدقے جاواں ملک کروڑا خطابتاں وار دے وے تیرے قدماتوں واہ حسین کدی علی اکبر نو لے کے آ رہے ہیں کدی چھوٹے جے اصغر نو لے کے آ رہے ہیں قبر اپنے ہتھاں نال امام حسین پکڑ دینے توجہ ہے اصغر نو دفن کری کے سید نے کیا مولا اصغر نو دفن کری کے سید نے کیا مولا اصغر نو دفن کری کے سید نے کیا مولا سو اصغر سے ہوں تیرے نام تو وار سبحان اللہ اصغر نو دفن کری کے سید نے کیا مولا اصغر نو دفن کری کے سید نے کیا مولا سو اصغر جے ہوں تیرے نام توار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار دیاں رب جانے سید دی امشیر کی گزری رب جانے سید دی امشیر کی گزری او سرویر دا پاجولی زلیفان سوار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دیوار الذي حمد و صلاة و بعد لا تدا درود و سلام امام الانبیاء حبیب کبریا شب اسرق دلہا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد میرے پیارے عزیزوں میرے پیارے دوستوں میرے بھائیاں بھائی جویز برا صاحب اور انتظامیہ میرے ذمہ دو موضوع لائے نے ایک شہادت امام حسین ہے ایک کربلا واپسی ہے تو اڈی انی سبحان اللہ رہی تو میں پھر پڑھ بیٹھا جرا محبت نال کہو سبحان اللہ جڑی اللہ دی پاک کلام میں تلاوت بیان کرنے دی سعادت نصیب ہوئی ہے اللہ حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سانو سارے اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے سادے جے الفاظ ترجمہ کرنے لگا جٹ بندے بیٹھے ہو تاکہ تانوں سمجھ آئے رب سونا فرماندا محبوبہ والضحیٰ دے مکڑے والیا واللیل دی زلفاں والیا یاسین دے سیرے والیا علم نشرہ دے سینے والیا والضحیٰ دے مکڑے والیا جڑے تیرے امتی نے نا انہاں نوں آکھ دیو کہ میں تواڈے تو کسی چیز دا سوال نہیں کردا میں تواڈے تو کسی چیز دا اجر طلب نہیں کردا جیڑا تانوں قرآن سکھایا جڑیاں شریعت دیاں گلاں دسیاں تانوں جہنم دے کنارے تو کھچ کے جنت دے بوئے تے لے کے میں کچھ بھی تواڈے کولوں نہیں منگدا سادے لفظاں جس تو کتاب ہے ہر بندے نو سمجھ آ جائے میں تواڈے تو کسی چیز دا اجر طلب نہیں کردا بس ایک ہی او بھی میں نہیں پیاندا سرکار فرماندے نے میں نہیں پیاندا سپریم کورٹ دا آرڈر ہے سپریم کورٹ دا آرڈر ہے سب تو بڑا سپریم کورٹ دا آرڈر ہے کملی والی فرماندے نے میں نہیں پیاندا وہ بھی میرا رب کریم پہ فرماندا ہے الا المودتا فی القربا کہ جڑے میرے
قریبی نے نا قریبی توجہ کریا جے جڑے جوان پھردے پے نو بہ جو تانوں ہوش نہیں رہے گی انشاءاللہ میں پہلے تقریر تو دسدا پیا لمحہ تے پھرن والے نوجوان بہ جو چپ کر کے جتھے جتھے ہے ہو کہ جڑے میرے قریبی نے انہاں نال محبت بھی کریا جے تے مودت بھی کریا جے میرے مسلک دے مطابق سرکار دے والدین سب تو پہلے قریبی نے سرکار دے والدین طیبین طاہرین سب تو قریبی نے سرکار دی آل جدے سرکار دی شادی ہوئی بھی قریبی نے جدے سرکار دے گھر وچ جنہ دی شادی ہوئی قریبی نے سارے جس طرح تسی اپنے قریبی رشتہ دار سمجھدے ہو سرکار دے بھی اسی طرح قریبی رشتہ دار نے فرمایا الا المودۃ فی القربا میری اہل بیت نال محبت بھی کریا جے تے مودت بھی کریا جے محبت تے مودت نے دو چیزاں محبت انہوں آندے نے کہ میری تے کھچی صاحب دی محبت ہے آپس سے اللہ انہوں سلامت رکھے واللہ کے منہ تے خوشامت میں نہیں جے کردہ میں اکثر کدی کدی انہوں اونج بھی سندا جے پر آج میرے قابو آئے نے کدی میں جے سیالکوٹ آیا تے اے اگے نکل گیا نے چنیوٹ آیا تے اے اگے نکل گیا نے میں پیچھے آ گیا نہیں فرق رہا ہے آج چہرہ بیک کے تے آج گفتگو سن کے لٹ لیا نے جیڑی واقعی کمی لٹ لیا نے اپنا پیار دے کے مینوں سارا کچھ ایک انہاں جملہ بولیا پر میں آخر تے بولاں دا تقریر دے وچ پہلے میں نہیں بولنا چاہتا انہیں جملہ بڑا میرے بارے قیمتی بولا ہے میری تعریف کی تین میں اس تو خوش نہیں ہویا لیکن انہیں جڑا جملہ کیتا حقیقتاً وہ جملہ بولے ہیں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں انہاں دا میرا آپس وچ پیار ہے اللہ جب تک زندگی رکھے ساڈا پیار سلامت رہے مثال دے کے سمجھان لگا انہاں دا میرا پیار ہے محبت کنوں آندے نے سال رہن دیئے 2 سال رہن دیئے 3 سال رہن دیئے 4 سال رہن دیئے 5ویں سال کچھی صاحب میں نے فون کرتے ہیں ملک من صاحب گل لے تیرا میرا وقت سونا لگ گیا سٹیجاں تے بھی سونا لگ گیا ایک دن گلاں کر دیا تے زیارت کر دے رہا دیا ہن تواڈے وچ کچھ خامیاں نے ملک صاحب تواڈا میرا وقت نہیں گزردا گل بڑی سادی جی کرواں تے جٹو سمجھ تانوں آوے دی سال پورا لذت رہے دی بے فقیر شہادت پڑھ گیا اتنی میں پہلے کر لگا مولوی بعد وچ کر دین میں پہلے کر لگا کیونکہ میں مول وک کے نہیں ہوندا ہیریاں دی قیمت کوئی نہیں بندہ لا سکدا مول وک کے نہیں ہوندا جے نہیں یقین تے سفراج جوید کو پوچھ لیا جے کروڑ وارا مینوں آکھیا کنے پیسے تے جیڑا لاکھ روپیہ لے کے پہلے آ کے پڑھدا ہے نا شہادت ایک وارا پہلے مینوں پڑھ لین دے جے لاکھ وچے چھڈ کے نہ جائے تے میں خطابت چھوڑ دے والا میں شرمندہ ہوں میں نے سنی جس وقت آندے نے حسین دی شہادت پڑھنی ملک صاحب کنے پیسے لینے اور میرا کلیجہ پٹ جاندہ ہو یار تو پورا پاکستان میں میرے نام لوا دے میں تے حسین دے میں کی ہو گیا ہے بس مول وکن والے دی قدر ہے جیڑا او دے نال پیار سچا کرو دی قدر کو نہیں اتنا فرق ضرور ہے ایک ہی چیز آپ بھی آکھن گے انہاں دا میرا پیار ہے آپس دے وچ محبت ہے اس سال تو بعد میں نے فون کر دینا ملک صاحب تیری میری بڑی بلے بلے آئی بڑا پیارا محبت آئی پر ہون توڑا میرا گزارا نہیں توڑا او رات میرا آ رہا اے میرے تو بغیر جنگ دی سرزمین تے جی سکتے نے میں انہاں تو بغیر جیڑا ہے حافظ آباد دی دھرتی تے جی سکنا انہوں آدھے نے محبت ٹوٹ بھی جائے تے بندہ جیڑا ہے نا ہن اگلا جملہ جیڑا بولنا ہے قرآن دی تفسیر جو میں بولنا تفسیر کر کے دساں گا کہ انہاں دا میرا وقت گزردا رہدا اے جنگ دی سرزمین تے جیندے رہندے میں ادھر کدی یاد آئی تے ہوکا ٹھنڈا جا لے چھڑن دے بابا وقت ہی گزرے آئی پر میرے تو بغیر زندہ رہ سکتے نے میں انہاں تو بغیر رہ سکنا انہوں آندے نے محبت مودت انہوں آندے نے جٹ بندے ہو صبح تو لے کے شام تک پھر دے رہندے ہو کدی مچھی کھال دے وچ پھڑی جے چھپڑی چ پھڑی جے نالے چ مچھی پھڑی ہے سارے پھڑ دے اور چپ کر گئے ہو سارے پھڑ دے رہے تواڈے بچے اجے بھی پھڑ دے نے ہنے اے پرانا چھپڑ کو ویکھ لو تے سارے ٹبر اساں پھڑ جانا کہ مچھیاں بڑیاں نے پھڑو مچھلی جنوں آندے ہو مچھلی جدوں پانی دے وچوں باہر کڈ لویے نا ایک لمحہ یا چند لمحے زندہ رہندی ہے بعد دے وچ اوندا کم ہو جاندا ہے جے بندے دے دل وچ اہل بیت دی محبت رہے تے ساری زندگی سلامت رہندا ہے رب کعبہ دی قسم جے اہل بیت دا وچوں درد تھوڑا جہا ختم کر دیو نا ایتھے کامیاب ہے نا معاشر دے میدان وچ کامیاب سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں مقام حسین بیان کرنا یا کھچی صاحب کی کرنا یا میں کی کرنا ہے جیڑا آوے تے زہرہ پاک دے گھر وچ آوے اونچی سبحان اللہ پچھلے جملے جیڑا آوے تے زہرہ پاک دے ویڑے وچ آوے گودی زہرہ دی وچ آوے جیڑا آوے تے نبیان دے سلطان دی گودی وچ آوے قسم پیدا کرنا آلے دی
کائنات دے اندر زہرا ورگی کوئی زہرا نہیں، غلام زہرا بڑیاں نے پر زہرا ورگی زہرا نہیں ہو سکتی، محمد جیسا کوئی انجدہ انسان اور محمد ہو نہیں سکتا اللہ دی سرزمین تے۔ سونا حسین آوے، سونا حسین آوے زہرا پاک دی گودی وچ، سونا حسین آوے نبیوں دے سلطان دی گودی وچ، سونا حسین آوے علی پاک دی گودی وچ، تے جدو حسین آیا ہے نا نبیوں دے سلطان اٹھایا ہے، نبیوں دے سلطان اٹھایا ہے، سینے نہ لایا ہے، پھر لباں نو ہلایا ہے۔ یہ لب اور جڑے رب دی مرضی تو بغیر بول دے نہیں۔ میں فضائل نہیں پڑھنے، میں صرف شہادت تے جانا ڈائریکٹ، میں اس تو پہلے دستا پیا، پھر کدی زندگی تے فضائل سنا گا۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں انج کر کے سرکار نے حسین نے چکیا ہے، تیرے میرے گھر پتر وے ماسی چک لیندی، خالہ چک لیندی، پھپھی چک لیندی، چاچا چک لیندا، بابا چک لیندا۔ واہ حسین تیرے مقام تو صدقے جاواں، تو آیا دنیا تے زہرا دی گود اٹھاندے نبیاں دے سلطان پہنے، انج نالے چمدے پہنے، نالے ویکھدے پہنے۔ حسین دے لب کھولے، حسین دے لب کھولے، تیرے میرے پتر نو گڑتی دے وے چاچا، تیرے میرے پتر نو دے وے ماما، تیرے میرے پتر نو دے وے خالہ پھپھی۔ واہ حسین تیرے صدقے جاواں، میرے نبیاں دے سلطان گڑتی دین لگے نے۔ علی سونا جی یا رسول اللہ، آکھیا اینو گڑتی دیتی یا رسول اللہ تواڈے انہاں کون دے سکدا ہے؟ تے کلی حسین نو گڑتی نہیں دیتی، زہرا پاک آئین تے گڑتی نبیاں دے سلطان دین۔ واہ واہ سونا علی آوے تے گڑتی نبیاں دے سلطان دین، حضرت حسن آوے تے گڑتی نبیاں دے سلطان دین۔ تے گڑتی کس دی دیتی ہے؟ تیرے گھر دے اندر بھائی جان گڑتی ہوندی ہے گڑ دی۔ اج تکنے جی گڑتی میں کسی نے اجے بھی نہیں ویکھیا بھائی جی گڑتی کو دے سکے، جویں دی سرکار نے گڑتی دیتی ہے۔ تیرے میرے گھر دے وچ گڑتی ہوندی ہے گڑ دی، تیرے میرے گھر دے وچ گڑتی جڑی ہوندی ہے نا او بڑی طاقت والی ہوے تے شہد دی ہوے دی، اس تو چنگی چھال مارے تے نکی شہد دی ہو جائے دی، اس تو وڈی شہد دی، شہد تو وڈی ساڈے کول گڑتی کوئی نہیں، ٹافی تے اسی اندر رکھ نہیں سکدے، گڑتی اس تو وڈی کوئی نہیں۔ پر میری سرکار نے جڑی گڑتی دیتی ہے اج بھی انج دی گڑتی کوئی ماں جمی نہیں جڑا دے سکے۔ سرکار نے گڑتی دیتی ہے تے جڑا لعاب اس زبان نہ لگا ہے، جے ابو بکر دی اڈی تے لگ جائے ٹھیک ہے یار سبحان اللہ، پیچھے سارے محبت کرو سبحان اللہ۔ میں حافظ آباد تک یاد کردا نا تے جسل پڑھا تے چنجوٹ جا کے دی جنگ تک آواز جاوے کہ ایک فقیر بندہ پڑھدا پیا۔ گڑتی جدو نبیوں دے سلطان دیتے نے، او گڑتی او لعاب مبارک جڑی زبان حسین دے منہ چ پائی ہے، او ابو بکر دی اڈی تے لگ جائے، اڈی بالکل ٹھیک کوڑے خوہ دے وچ پہ جائے، تیری میری خوہ دے وچ تھک پہ جائے، گلاس وچ پہ جائے، بی بی تھپڑ مار دی جوڑ کے حسین دا مقابلہ کرنا ہے، دا مقابلہ کرنا ہے، حسین نہیں بننا ہے۔ تیری میری تھک پہ جائے نیری رال جیلی گلاس وچ پہ بی بی بڑا پیار کر دی ہے، بڑی محبت کر دی ہے، آنٹی مر وپرا لے جاوے تھکا سٹ کے پہ دینا ہے۔ ہائے ہائے اے لب کھارے خوہ دے وچ، او خوہ جڑا او جویس براد علاقے سے مثال دین لگا، او جویس براد علاقے سے انتظامیہ دے علاقے کنڈل کھوکران دے علاقے سے خوہ بڑا کوڑا ہے، بڑا کوڑا کھچی صاحب نے پتا میں نے بھی پتا ہے نہیں پر مثال دین لگا۔ خوہ ہے ہوتے تو پانی نہیں لینا کیوں کوڑا بڑا ہے، وہ کوڑا بڑا فیصل آباد دی نال ہوتے ہوندی ہے، فیصل آباد دا پیپ ادھر ہوندا ہے، کوڑا ہے خوہ کوڑا ہے، وہ جو پانی نہیں لینا، کسی کمبڑے جے بندے نے آکھو نہیں لینا، پر جے تو مدینے دا تاجدار لگ جاوے، جے مدینے دا تاجدار لگ جاوے اپنا لعاب چا سٹنا سبحان اللہ۔ مدینے دا خوہ ہے انج دا، میں اس مثال دیتی ہے، سرکار نے لعاب سٹی، قسم پیدا کرنے دے ابو بکر بھی آندا پیا اس خوہ تے چلیے باقی چھڈ دے، عمر بھی آندا اس خوہ تے چلیے باقی چھڈ دے، عثمان بھی آندا اس تے، علی بھی آندا تو تیری میری کہن اودی ہے نار دے پانی دی، مدینے دے لوکاں دے اودی اس خوہ دی۔ اے لعاب ہوئے جڑا اکھا علی دیاں وچ لگ جاوے، رب کعبہ دی قسم اکھ ٹھیک ہو جائے۔ جدو نبیوں دے سلطان نے انج کر کے لب کھولے نا حسین دے لب کھولے نے، لب کھولے نے، ہن او زبان آن لگی ہے جڑے رب دی مرضی تو بغیر بول دی نہیں۔ واہ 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 سرکار نے زبان انج کر کے کھولی، زبان کڈی انج وچ، زبان اپنے لباں دے وچوں باہر کڈی، تھلے حسین ہے اے انج کر کے پھر تھلے چوک کے پائی ہوے گی، انج اتاں کر کے بھی پایا ہوے گا، منہ دے وچ لب پائی ہوے گی، حسین نو انج گودی وچ رکھیا، میرے کملی والے نے انج کر کے اپنی زبان مبارک دوواں لباں دے وچ رکھیا، انج کہہ لے جویں وقت زبان حسین دے لباں وچ گئی ہے، منہ وچ گئی ہے، حسین انج چوسن لگ پیا جویں تیرا میرا بچہ فیٹر چوندا ہے، جویں فیٹر چوسدا ہے، اے حسین ہے قسم پیدا کرنے والے دی، کدی کندھیاں تے باندا ہے، کدی زلفاں نال کھیلدا ہے۔ واہ حسین میں تیری عظمت تو صدقے جا۔ پھر کہن دے مینوں افضل ہے کل جہان سے گرانا،
حسین کا افضل ہے کل جہان سے گرانا حسین کا افضل ہے کل جہان سے گرانا حسین کا افضل ہے کل جہان سے گرانا حسین کا نبیوں کا تاجدار ہے جنانا حسین کا ایک پل کی تھی حکومتی صدیاں حسین کی ہے ہر زمانہ حسین کا صدیاں حسین کی ہے ہر زمانہ سبحان اللہ سبحان اللہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے سونے نبی مسجد نبی دے اندر تشریف فرمانے نبیاں تے سلطان مسجد نبی دے اندر تشریف فرمانے کندیاں دے اتے حسین بیٹھے نکو گل کر کے پھر میں شہادت ال جانا چاہنا کندیاں تے حسین بیٹھا ادھر زلفاں پکڑیاں نے میرے سونے نبی فرماندے نے بلال جی یا رسول اللہ آکھیا جاؤ مدینے دے بازاراں وچ مدینہ ہے جنوں ویکھیاں ڈردا سینہ ہے جاؤ مدینے دے بازاراں وچ لوگو جڑا مدینہ ویکھ کے آیا مجمع اندر نہیں رہے گا جویں جویں پڑھدا جاواں گا اس جگہ تے لے کے جاواں گا حسین کندیاں تے بیٹھے نے بلال جی یا رسول اللہ آکھیا مدینے دے بازاراں وچ اعلان کر کے آؤ نبیاں دے سلطان پہ بلاندے نے حضرت بلال مدینے دے بازاراں وچ گئے نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں کن تے حضرت بلال نے کالے رنگ دے بلال نے ہاتھ رکھے آئے آوازاں دے نے مدینے دے لوگوں تانوں نبیاں دے سلطان پہ بلاندے نے کڈے مقدرہ والے لوگ جنہاں نو نبیاں دے سلطان بلا قسم رب دی اسی محفل دا سن کے کنڈل کھوکراں دے نوجوانوں اسی بڑے بڑے دورو نوجوان آئے نے صرف ذکر حسین واسطے نے جنہاں حسین ویکھی آئے انہاں دا کیا کہنا جنہاں نبیاں دا سلطان ویکھی آئے انہاں دا کیا کہنا جدوں مسجد نبی دے اندر آ گئے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام آ گئے ودوحا دا مقربے دے پہنے واللیل دیاں دلفا وے دے پہنے علم نشرہ دا سینہ وے دے پہنے واہ میرے نبی دے غلاموں توڑے مقدرہ تو صدقے جاواں میری سرکار نے حسین نو کندیاں تے بٹھایا ہے فرمایا غلاموں جی یا رسول اللہ تو انہوں پتہ ہے کہ میں کس واسطے بلایا ہے کچھی صاحب توجہ کرے آجے عاشق رسول ہو اہل بیت نال بڑی پیار کر دے سرکار دے غلامہ نال پیار کر دے ہو میں ترزہ منگ کے نہیں لیا رب میں نو دو عطا کی دیاں نے بڑیاں سونیاں عطا کی دیاں نے میرے نبی دے غلام انج کر کے کھڑے نے غلام عرض کر دینا سونے پتہ نہیں کس واسطے بلایا ہے جو تسی حکم دے ہوگے اسی سنن واسطے تیارا مسجد نبوی ہے نبیاں دا سلطان کھڑا ہے ساری کائنات دی جان کھڑے نے اتے حضرت امام حسین بیٹھے نے میری سرکار فرماندے نے غلاموں اج تانوں کسے ہور کم واسطے نہیں بلایا اج تانوں کوئی ہور آواز نہیں سنانا اج صرف جڑا میرے کندیاں تے بیٹھا ہے اج صرف یہ تعارف کرانا ہے تاکہ قیامت تک لوگ ممبراں تے بیٹھ کے میرے حسین دا تعارف کراندے رہاں یا رسول اللہ خاضرہ یا رسول اللہ خاضرہ میری سرکار فرماندے نے غلاموں جڑا آ میرے کندیاں تے بیٹھا ہے واہ حسین تیرے مقام نو ملک منصب کی بیان کرنا ہے تے گندڑا مندڑا ہے کچی صاحب کی بیان کرنا ہے ساڑی تو کہات ہی نہیں ہے اسی دے حسین دا ذکر کر کے روٹی کھاندے پھرنے اسی دے حسین دا ذکر کر کے بچے پال دے پھرنے
با حسین تیری عظمت حسن کے جا اسی تے کملے رملے سانو بس سرکار پسند فرما لیا ہے کدی ممبران تے بہ کے گلاں کر لیا اتنا مجمع سامنے لے کے بہ گیا اس مجمع بڑے ولی بھی بیٹھے ہون گے اس مجمع بڑے کتب بھی بیٹھے ہون گے اس مجمع بھی لوگ بیٹھے ہوں گے لوگوں جڑے ساری رات ہوتے سامنے چکتے ہون گے اس مجمع بھی بیٹھے ہون گے جڑے سرکار تے درود پڑھتے ہون گے اسی تے نکمے جہاں نکی جی حاضری واسطے کٹے ہونے ہیں میری سرکار نے فرمایا غلاموں اج ایندا تعارف کران لگا وا کنڈل کھوکرا دے نوجوانوں چند لمحیاں دی حاضری فقیر دی غور نال گل سنیا جائے میرے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے غلاموں جس میریاں زلفاں پکڑیاں ہوئی نے جڑا میرے کندھے تے بیٹھا ہویا ہے ایندا تعارف کران لگا یا رسول اللہ یہ نہیں آکھیا سونیا سانو تے پہلے ہی پتا کہ تو اڈا شداد آئے نہیں غلام چپ کر کے کھڑے نے یا چپ کر کے بیٹھے نے میری سرکار فرمانے نے جڑا میرے کندھیاں تے بیٹھا ہے ایدہ جڑا نانا محمد ہے ایدہ نانے ورگا کسے دا نانا نہیں ہے پچھلے بندے بھی اٹھاؤ ہاتھ دے کہو سبحان اللہ ایدے نانے ورگا کسے دا نانا نہیں ہے ایدی نانی اممہ خدیجہ الکبریٰ دی شان بیار کی تھی فرمایا ایدی نانی خدیجہ ورگی کسے دی نانی نہیں ہے ایدی ماں فاطمہ ورگی کسے دی ماں فاطمہ نہیں غلام فاطمہ بڑیاں ہون گیاں کنید فاطمہ بڑیاں ہون گیاں پر مشرق تو لے کے مغرب تک جنوب تو لے کے شمال دا رب کعبہ دی قسم لوگو زارا ورگی ہور زارا کوئی نہیں کو محمدی تی زارا اندے بابا علی ورگا کسے دا بابا نہیں ہے اندے بابا علی ورگا کسے دا بابا نہیں ہے اندے چاچے جعفر ورگا کسے دا چاچا نہیں ہے اندی پھوپی امیانی ورگی کسے دی ماں چاچا پھوپی نہیں ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں پھر میری سرکار نے آتا سمانہ وال اٹھائے نے تیرا میرا پیر میرے تیرے آستے دعا کر دے کچی صاحب صدیاں یاد رکھنے ہیں فلانا پیر آیا ساڑھے واسطے دعا کر گیا جتے واسطے نبیاں دے سلطان آپ دعا کرن اسمانہ والوٹو خواہدہ چیرہ اٹھے اپنی مردی نال نیچے بول دا کنڈل کھوکران دے نوجوانوں اے لب اپنی مردی نال نیچے کھل دے اے او دا حکم اندنے تے جے چل دائے سونا تے او دی مردی نال چل دائے جے پہندہ تے او دی مردی نال بہندہ ہے اے نبیاں دے سلطان جے بول دینے او دی مردی نال بول دینا سمانہ والا ہاتھ اٹھائے نے اے کسے مولوی دے ہاتھ نہیں اٹھے نبیاں دے سلطان دے ہاتھ اٹھے نے اکھے اللہ سائیاں میں تیرا محبوبہ جدے واسطے کائنات بنائی جدے واسطے سب کچھ بنائی سونے میرا حسین میرے کندھے آتے بیٹھا میں دعا کرنا قبول کر لی جڑا ایدے نال دشمنی رکھے مالکہ تو ایدے نال دشمنی رکھنی ہے جڑا ایدے نال ناراض ہوئے تو ایدے نال ناراض ہو نہیں میں بھی ایدے نال ناراض ہوا گا جڑا اینو دکھ دے وے جڑا حسین دکھ دے وے انہوں مالکہ ہوئے دا دکھ دے وے دعا کر دے پہنے اسے وقت سدرۃ جبریل آئے آکے قدمانو بوسا دے کے اندر سنیا سپریم کورٹ دا آرڈر آ گئے اندر جی میں آکھیا جے ہوئی ہوئے گا پر میں بھی جبریل بڑے بڑے نبیاں کو لایا بڑے بڑے انبیاء کو لایا لیکن سنیا میں بھی توڑے حق دے وچ ووٹ دینا میں بھی توڑا ساتھیاں پھر پیر نصیر الدین نصیر تاجدار گولڑا دی گل کر لوا اندے نے اے نصیر تجھ پہ آتش دوزخ حرام ہے اے نصیر تجھ پہ آتش دوزخ حرام ہے نس نس میں بس گئی ہے محبت حسین کی